کہ جدوں استاد اوہناں نوں الف انار تے بے بکری پڑھاندے تے اوہناں دے دل وچ الف اللہ تے بے بوٹی آ جاندا۔ بابا جی احسان اللہ وڑائچ نے کھڑے ہو کے ساڈا استقبال کیتا۔ بڑی ہی ملنساری نال، بڑی گرمجوشی نال سانوں ملے۔ ظاہری طور تے اس دنیا توں چلے گئے نیں، لیکن اوہناں دے چاہن والیاں دے دلاں دے وچ اوہ ہمیشہ ہمیشہ لئی زندہ رہن گے۔ کیونکہ ساڈی اوہناں نال پہلی ملاقات سی، لیکن انج لگدا سی کہ جیویں اسی اوہناں نوں صدیاں توں جاننے آں۔ حقوق اللہ توں زیادہ حقوق العباد اہم نیں۔ ایسے لئی بابا جی احسان اللہ وڑائچ بندیاں نال پیار کردے سن۔ 6 جنوری نوں اس دنیا توں جان والے بابا جی احسان اللہ وڑائچ اس دنیا دے وچ 1959 وچ آئے سن۔ دن رات دے وچ تیاریاں نیں، دن رات دے وچ تیاریاں نیں، قصور مند وی بسترے بنھ رہیا۔ میاں عنایت بابا جی قصور مند دا ایہہ شعر پڑھن والے چوہدری احسان اللہ وڑائچ 6 جنوری نوں اپنے خالق حقیقی نال جا ملے۔ یقین ہی نہیں سی آ رہیا کہ بابا جی احسان اللہ وڑائچ اس دنیا نوں ہمیشہ ہمیشہ لئی چھڈ کے ٹر گئے نیں۔ مگر اسی سارے اپنے خالق دے حکم تے اوہدی ہر گل دے اگے سر جھکان دے پابند آں۔ اللہ تعالیٰ بابا جی احسان اللہ وڑائچ دیاں اگلیاں منزلاں آسان کرے۔ پہلی واری میری ملاقات جدوں ہوئی تے میں اس نظریے نال نہیں سی گیا کہ میں اوہناں کولوں کلام سننا ہے یا مطلب میں اوہناں کول بہہ کے اوہناں دیاں گلاں سننیاں نیں، کیونکہ میرے اک بزرگ چاچا جی یار محمد، اللہ تعالیٰ اوہناں دی وی مغفرت فرمائے، اوہ بابا جی احسان اللہ وڑائچ نوں یوٹیوب تے سندے ہوندے سن۔ مینوں اک دن کہندے نیں کہ اعجاز، توں وزیرآباد جاندا رہنا ایں تے وزیرآباد دے نال ہی گجرات اے تے اوتھے اک بزرگ کلام پڑھدا اے میاں محمد بخش دا، تے یار مینوں نال لے جا، میں کلام سننا اے۔ او میں کہیا، بابا جی کی کرنا جے کلام سن کے، چھڈو، تسی بہوو گھر آرام کرو، کیونکہ بابا جی دی لت ٹٹی سی تے واکر تے چلدے سن۔ مینوں کہندے نیں، یار توں نہ جائیں، توں دفتر بہہ جائیں، میں ڈرائیور نوں لے کے اگے چلا جاواں گا۔ میں خیر اوہناں نوں بٹھا لیا۔ میرا ارادہ ایہہ سی کہ میں خود دفتر بیٹھاں گا تے ڈرائیور ایہناں نوں لے کے بابا جی احسان اللہ وڑائچ دے کول چلے جائے گا۔ میں دفتر دا کم ذرا جلدی مکا لیا تے میں چاچا جی یار محمد نوں کہیا کہ میں وی تہاڈے نال ہی جاواں گا۔ قصہ مختصر ایہہ کہ اسی رام کے بہل پور، جیہڑا کہ بابا جی احسان اللہ وڑائچ دا پنڈ اے، اوتھے اسی تقریباً عصر دے ٹائم پہنچے۔ بابا جی احسان اللہ وڑائچ نے کھڑے ہو کے ساڈا استقبال کیتا۔ بڑی ہی ملنساری نال، بڑی گرمجوشی نال سانوں ملے۔ پہلے اسی ڈیرے تے گئے، اس توں بعد اسی اوہناں دے گھر مطلب بیٹھک چ بیٹھے۔ جو وی سارا پروٹوکول سانوں مل سکدا سی، اوہ اوہناں نے سانوں دتا۔ جو سانوں طلب سی، اوہ ساڈی اوہناں سیوا کیتی۔ جدوں اوہناں کلام شروع کیتا تے میں اک سائیڈ تے بہہ گیا۔ میں کہیا، جی میں کوئی کلام سنن نہیں آیا، نہ مینوں کوئی کلام سنن دا شوق اے۔ ایہہ میرے بزرگ نیں، چاچا جی یار محمد، ایہہ کلام سنن آئے نیں، ایہناں دی تسی ویڈیو بنانی اے، ایہناں نوں تسی سنانا اے۔ خیر، اوہناں نے میاں محمد بخش رحمت اللہ علیہ دا کلام پڑھیا تے بہت اچھا پڑھیا۔ چاچا جی یار محمد بڑے خوش ہوئے۔ اچھا، صرف کلام سن کے اسی خوش نہیں ہوئے، سگوں اوہناں دا جیہڑا اخلاق سی، جیہڑا پیار سی، جو اوہناں نے ساڈے نال رویہ اپنایا سی، اوہ بہت ہی قابل تعریف سی۔ کیونکہ ساڈی اوہناں نال پہلی ملاقات سی، لیکن انج لگدا سی کہ جیویں اسی اوہناں نوں صدیاں توں جاننے آں۔ اس تمہید دا مقصد ایہہ وے کہ میری بابا جی نال پہلی ملاقات اس طرح ہوئی سی۔ ایہہ تے میں وقتاً فوقتاً دسدا رہواں گا کہ بابا جی احسان اللہ وڑائچ دے نال میریاں کنیاں ملاقاتاں ہوئیاں، کدوں کدوں کتھے کتھے ملاقاتاں ہوئیاں، اوہناں کولوں کیہڑا کیہڑا کلام سنیا، کیہڑی کیہڑی گل جیہڑی اے اوہناں کولوں مینوں سکھن دا موقع ملیا۔ اج میں تہانوں بابا جی احسان اللہ وڑائچ دا کچھ تعارف کروانا چاہواں گا۔ 6 جنوری نوں اس دنیا توں جان والے بابا جی احسان اللہ وڑائچ اس دنیا دے وچ 1959 وچ آئے سن۔ اوہناں دے والد دا ناں محمد صادق وڑائچ اے، جیہڑا کہ جٹ زمیندار سن۔ ضلع گجرات دے وچ پنڈ اے رام کے بہل پور، جلال پور جٹاں توں اک سڑک جاندی اے چوپالے دی طرف، اوہدے تے ایہہ واقع اے۔ دو پنڈ نیں، اک رام کے وے، اک بہل پور اے۔ سڑک دی اک سائیڈ تے رام کے وے تے دوسری سائیڈ تے بہل پور اے۔ چار بھائی سن ایہہ، تن بھائی اللہ نوں پیارے ہو گئے نیں۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے۔ اک سب توں چھوٹے بھائی جنہاں دا ناں لیاقت اے، اللہ انہاں دی زندگی کرے۔ اک وڈے بھائی سن عنایت، جیہڑا کہ ماسٹر سن، ٹیچر ریٹائرڈ سن، تے انہاں دی وفات 4 ماہ پہلے ہوئی اے، یعنی بابا جی دی وفات توں 4 ماہ پہلے انہاں دا انتقال ہویا۔ تے اک میاں عنایت توں چھوٹے سن، ہدایت صاحب، انہاں دا وی کجھ ورھے پہلے انتقال ہو گیا سی۔ بابا جی احسان اللہ وڑائچ اوہ سکولے ضرور داخل ہوئے نیں۔ انہاں دا رجحان، انہاں دی طبیعت، انہاں دی من دی تمنا سی، اوہ عشق سکولے داخل ہون دی سی کہ جدوں استاد انہاں نوں الف انار تے بے بکری پڑھاندے تے انہاں دے دل وچ الف اللہ تے بے بوٹی آ جاندا۔ قصہ مختصر ایہہ وے کہ بابا جی نے ست جماعتاں پڑھیاں، اس توں بعد سکول نوں بالکل چھڈ دتا۔ بابا جی احسان اللہ وڑائچ نوں فقر تے عشق نال بڑی ہی دلچسپی سی۔ انہاں دے دل وچ ایہہ ہنیری انہاں دے ہوش سنبھالدیاں ہی گھل پئی سی۔ تے جیندے وچ فقر تے عشق دی ہنیری گھل پوے تے فیر اوہنوں تڑپ رہندی اے، طلب رہندی اے کہ کس طرح اوہ اپنی ایہہ پیاس بجھا سکدا اے۔ بابا جی نے صوفیانہ کلام تے جیہڑیاں دیسی گاؤن دیاں محفلاں ہوندیاں سن، میلے، عرس یا شادی ویاہواں تے جانا شروع کر دتا۔ بابا جی احسان اللہ وڑائچ نے باقاعدہ گانا کسے استاد کولوں نہیں سکھیا۔ اوہ جدوں وی کوئی پروگرام یا عرس میلہ ہوندا سی تے لوک جاندے سن نا، انہاں دے نال لگے جاندے سن تے جدوں اوہ آواز ماردے سن تے بابا جی وی انہاں دے پچھے انہاں دی ویکھا دیکھی آواز مارنی۔ تے فیر اک وقت آیا کہ انہاں دا طوطی پوری دنیا وچ بولیا۔ انہاں دا ناں اس وقت پوری دنیا نوں پتہ اے، ساری دنیا جاندی اے کہ لوک موسیقی دے وچ اک ناں اے بابا جی احسان اللہ وڑائچ بہلپور والے دا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ ہو گئے، بابا وارث شاہ ہو گئے، بابا بلھے شاہ ہو گئے، حضرت سلطان باہو ہو گئے، ایہہ ایسے شاعر نیں جنہاں نوں تقریباً عالمی سطح تے ایہناں نوں پہلی شہرت اے۔ لیکن کجھ صوفی شعراء ایسے وی نیں، تسی میری اس گل نال بالکل اتفاق کرو گے، بابا جی قصور مند، سائیں سردار، صوفی عظمت، دائم اقبال دائم، ایہناں شاعراں توں کئی لوک پہلے واقف نہیں سن۔ اگر واقف ہے وی سن نا، تے اوہ گوجرانوالہ ڈویژن دے، یعنی کہ گجرات، سیالکوٹ، منڈی بہاؤالدین، گوجرانوالہ، حافظ آباد دے کجھ علاقیاں دے لوک واقف سن، یعنی ارد گرد دے علاقیاں دے لوک ایہناں شاعراں توں واقف سن۔ لیکن بابا جی احسان اللہ وڑائچ نے یوٹیوب دا اک میڈیم استعمال کردے ہویاں ایہناں نوں پوری دنیا تے ایہناں دا تعارف کروا دتا۔ بابا جی احسان اللہ وڑائچ توں پہلے وی لوک صوفیانہ کلام پڑھدے سن، دیسی گاؤن گاؤندے سن، لیکن بابا جی نے اپنی طبیعت دی سادگی، اپنے روایتی لباس، جیہڑا کہ اوہ پگ بنھدے سن، تہمت بنھدے سن، اگے حقہ بکھا کے رکھدے سن، مطلب کھسہ پانا، ایہہ ساریاں چیزاں اس طرح انہاں نے پیش کیتا کہ اک نواں رجحان انہاں نے متعارف کروایا۔ یعنی اپنے دیسی کلچر نوں زندہ کرن دے وچ بابا جی احسان اللہ دا بڑا وڈا کردار اے۔ یوٹیوب تے اک ویڈیو اپلوڈ کرن لئی، خاص طور تے اوہ ویڈیو نعت یا گانے دی ہووے، تے کنے پاپڑ ویلنے پیندے نیں۔ سب توں پہلے تے سٹوڈیو دے وچ ریکارڈنگ کرانی پیندی اے۔ اس توں بعد ایس جیہڑی آڈیو دی اے، مکسنگ کروانی پیندی اے، ماسٹرنگ کروانی پیندی اے۔ جدوں کاپی تیار ہو جاندی اے، فیر اوہدے مطابق، اوہدے نال میل کھاندی ویڈیو بنان لئی تقریباً تن تن شاٹ لینے پیندے نیں۔ اوہ تن تن شاٹ لین دے وچ تے اپنی آواز دی لپ سنک کران دے وچ کئی دفعہ دناں دی تھاں ہفتے تے ہفتے دی تھاں مہینے لگ جاندے نیں۔ فیر وی اس ویڈیو دے وائرل ہون دی گارنٹی نہیں دتی جا سکدی۔ لیکن بابا جی احسان اللہ وڑائچ نے کی کیتا کہ اپنے ڈیرے دے اتے نال ہی انہاں دا واڑا سی، اوہدے اگے منجی ڈاہ لیندے سن، پگ بنھ کے اگے حقہ رکھ لیندے سن۔ اکو واری، کوئی بار بار انہاں نوں یعنی ری ٹیک دی ضرورت نہیں سی پیندی۔ اکو واری جیہڑی ویڈیو بندی سی، اوہی اپلوڈ کر دیندے سن تے اوہ نام ہی گارنٹی اے، جس طرح کہیا جاندا اے نا کہ اوہ ساریاں ہی ویڈیو وائرل جاندیاں سی۔ بابا جی دے پیار کرن والے، انہاں نوں چاہن والے بہت زیادہ نیں، نہ صرف پاکستان دے وچ بلکہ پاکستان توں باہر، یعنی انڈیا، کینیڈا، جرمنی، امریکہ، سعودیہ۔ بابا جی نال اوہ کنا پیار کردے نیں، اس چیز دا اندازہ اس گل توں لایا جا سکدا اے کہ جدوں بابا جی دی وفات دی خبر سوشل میڈیا تے چلی، کئی ایسے لوگ جیہڑے پاکستان توں باہر سن حصولِ رزق دے واسطے، اوہناں نے ایمرجنسی ٹکٹاں کروائیاں تے بابا جی دے جنازے دے وچ شامل ہوئے۔ دھند تے خراب موسم دے باوجود پاکستان دے دور دراز دے علاقیاں توں لوک رامکے بہلپور آئے تے بابا جی دے جنازے دے وچ شامل ہوئے۔ میت اٹھان توں لے کے اوہناں دی تدفین تک دے مناظر جیہڑے نیں نا، اوہناں نوں لفظاں دے وچ بیان نہیں کیتا جا سکدا، کیونکہ بڑے رقت انگیز مناظر سن۔ ویکھو جی، اپنیاں نوں تے سارے روندے نیں، لیکن اک بندہ جیہدا کوئی خونی تعلق نہ ہووے، اوہ جدوں روندا ہے تے ایہدے توں پتہ لگدا ہے کہ اللہ تعالیٰ نے اوس بندے دے وچ کجھ رکھیا ہے، کیونکہ ایہہ اللہ تعالیٰ دی عطا ہوندی ہے۔ انسان دا ایہدے وچ اینا ہی ہے کہ اوس عطا نوں پچھانے تے اوس توں بعد اپنے جیہڑا کہ لوکاں دے اگے اوہنوں ونڈ دیوے۔ بابا جی احسان اللہ وڑائچ واسطے فاتحہ پڑھن آؤن والے جیہڑے نیں، اوہناں دا زار و قطار رونا، اوہناں دی قبر تے حاضری دینا تے ختمِ کل شریف، اس توں علاوہ ختمِ دسواں تے جنی دور توں لوکی آئے نیں، اوہ اس چیز دا واضح ثبوت نیں کہ بابا جی احسان اللہ وڑائچ چاہن والیاں دے دلاں دے وچ ہمیشہ زندہ رہن گے۔ اوہ ظاہری طور تے اس دنیا توں چلے گئے نیں، لیکن اوہناں دے چاہن والیاں دے دلاں دے وچ اوہ ہمیشہ ہمیشہ لئی زندہ رہن گے۔ بابا جی احسان اللہ وڑائچ دی طبیعت دی گل کریے نا، تے اوہ بندیاں نال پیار کرن دے بڑے قائل سن۔ اوہ جیہڑے شعر پڑھدے سن، اوہناں دے وچ وی اکثر دا موضوع بندیاں نال پیار کرنا ہے۔ میں کجھ شعر پیش کراں گا، جیہڑا کہ بابا جی احسان اللہ وڑائچ اکثر پڑھدے سن۔ کیہڑے رب نوں مننا اے دس تے سہی، کیہڑے رب نوں مننا اے دس تے سہی، اوہدے بندے دا ہوویں خلاف پھریا۔ رب بندے چ ملدا اے سردار سائیاں، جے کر بندے نوں منیے رب کر کے۔ پر کسے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ رب تے بندے دی ذات اے اکو، جیویں کپڑے دی ذات اے روں۔ بندہ رب تے نہیں سردار سائیاں، بنا بندے دے ملدا رب نائیں۔ بابا جی احسان اللہ وڑائچ نہ صرف زبانی کلامی بندیاں نال پیار کرن دی گل کردے سن، سگوں اوہ عملی طور تے وی اس چیز دے قائل سن۔ یعنی اوہناں دے عمل توں وی ظاہر ہوندا ہے کہ اوہ بندیاں نال پیار کردے سن۔ جیہڑا اوہناں نوں اک واری مل لیندا سی، فیر اوہ اوہناں دا ہی ہو کے رہ جاندا سی۔ اوہدا دل کردا سی کہ جدوں اوہناں دے کول بیٹھا ہووے تے بابا جی احسان اللہ وڑائچ گلاں کردے رہن تے اوہ سندا رہوے۔ یقین کرو، وقت گزرن دا بالکل وی پتہ نہیں سی چلدا، کیونکہ بابا جی احسان اللہ وڑائچ اللہ دی رضا واسطے لوکاں نوں ملدے سن۔ اوہناں دا مقصد ایہہ ہوندا سی کہ لوکائی نال پیار کرنا ہی اصل دے وچ عبادت ہے۔ حقوق اللہ توں زیادہ حقوق العباد اہم نیں۔ اسے لئی بابا جی احسان اللہ وڑائچ بندیاں نال پیار کردے سن۔ بابا جی قصور مند دی اک بڑی ہی مشہور نظم ہے، سادہ آدمی تے سادہ زبان۔ ایہہ بابا جی احسان اللہ وڑائچ اکثر پڑھدے ہوندے سن۔ بابا جی احسان اللہ وڑائچ دی شخصیت تے اوہ بالکل فٹ بیٹھدی ہے۔ تے بابا جی احسان اللہ وڑائچ دی طبیعت دا میں اوس نظم نال خلاصہ پیش کرنا واں۔ سادہ آدمی تے سادہ زبان میری، سادہ آدمی تے سادہ زبان میری، کر سکدا ای سادہ کلام آں میں۔ سنن والیو دوستو مہربانو، پہلاں دیوندا پیا سلام آں میں۔ خشک دلاں دے نال نہیں لگ میری، تے پیار والیاں دا خاص غلام آں میں۔ تابعدار یارو کسے اک دا نہیں، تابعدار یارو کسے اک دا نہیں، نوکر غلام تمام آں میں۔ بابا جی احسان اللہ وڑائچ اس دنیا توں پردہ فرما گئے نیں۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ اوہناں دی کامل مغفرت فرمائے، اوہناں دے لواحقین تے اوہناں دے سارے چاہن والے، اوہناں نوں صبر عطا فرمائے۔ تے سب نے ٹر جانا ہے، لیکن اللہ کرے جس طرح بابا جی احسان اللہ وڑائچ اپنیاں یاداں چھڈ گئے نیں، ہر بندہ کوشش کرے کہ نیک یاداں چھڈے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔